अज माही साडा रशाते मेरा अज मनावन चले आए। अज माही साडा मनावण चले आए। इस सूती होई उम्मत दी किस्मत नू जगावण चले आए। अल्लाह नू अपनी दर्द सुनावन चले आए। मैं एडा बड़ा शेर पढ़ा, एडी बड़ी गल है, तुसी अजे भी एडी ठंडी सुभान अल्लाह कहिए, गज के बोलो सुभान अल्लाह। अल्लाह नू अपनी उम्मत दे दुख दर्द सुनावन चले आए। नाल दीद दे प्यासे अरशियां नू दीदार करावन चले आए। नाल दीद दे प्यासे अरशियां नू दीदार करावन चले आए। जिन्नू लोकिया देखा जिन्नू अपने वर्गा जान दसन, जिन्नू लोकिया खुद खा की सन, जिन्नू अपने वर्गा जान दसन, की वेखो नूरियां नू अज सबक पढ़ावण चले आए। ओ खाकी वेखो नूरियां नू अज सबक पढ़ावण चले आए। जिक्र करना है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मेराज दे वाक़े दा और ओदे अंदर अल्लाह रब्बुल इज्जत ने जो अपने यार नू बुलंदियां ते मुकाम अता फरमाए ने, ओ इंज दियां बुलंदियां अता फरमाइयां ने कि अल्लाह ने ओदे अंदर जो अज़मतां बयान कीतियां असी भी इंशाअल्लाहुल अज़ीज़ ओ बयान करन दी कोशिश करांगे। गिरामी कदर हज़रात, लफ्ज़ मेराज अरूज तो निकले आए। अरूज तो मुश्तक़े अरूज दा मानी होंदा है बुलंदी, यानी कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अल्लाह ने मेराज राती अपने यार नू बड़ियां बुलंदियां अता फरमाइयां ते ओ वालियां बुलंदियां अता फरमाइयां जड़ियां किसी नबी होर नू नहीं अता फरमाइयां। अल्लाह रब्बुल इज्जत ने ओ बुलंदियां अपने यार नू अता फरमाइयां। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हयात तय्यबा दे 3 हिस्से बनते हैं।
بشریت مصطفیٰ، نورانیت مصطفیٰ اور حقیقت مصطفیٰ۔ اور معراج شریف دے اندر تینوں ہی سرکار دی زندگی دے پہلو موجود نے۔ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے بشریت مصطفیٰ دی معراج، مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک اے نورانیت مصطفیٰ دی معراج، اور سدرہ تو لے کے عرش دے پرے تک اے حقیقت مصطفیٰ دی معراج، بشریت مصطفیٰ، نورانیت مصطفیٰ اور حقیقت مصطفیٰ۔ بشریت مصطفیٰ اوے جڑی ابو جہل ورگیا نہ ویکھی تے ویکھے آکھیا اے ساڈے وڈگا بشر۔ نورانیت مصطفیٰ اوے کہ جڑی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ورگیا نے ویکھی، اور حقیقت مصطفیٰ اوے جدے بارے میرے آقا نے فرمایا لم یعرفنی حقیقتا غیر ربی یا ابا بکر، میں محمد دی حقیقت میرے رب تو علاوہ کوئی جان ہی نہیں سکتا، جو میری حقیقت ہے وہ میرے رب تو علاوہ تے میرے تو علاوہ کوئی نہیں جاندا۔ تو معلوم ہویا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حقیقت نو او دا رب جاندا ہے تے کملی والے آقا جان دے۔ تائیوں تو جدو سدرۃ المنتہا تے جا کے جبریل دی بس ہو گئی تے عرض کیتی ماہیا ایتے تو اگے میں نہیں جا سکتا، ایتے تو اگے بڑی تاب ہے او میں نہیں برداشت کر سکتا، لیکن جبریل نو بھی میرے آقا دی حقیقت دا نہیں پتا، میرے آقا سدرہ نو بھی پار کر کے چلے گئے، میرے آقا نے اس سدرہ دے حصے نو بھی پار کر کے اگے چلے گئے۔ میں جڑی آیات مبارکہ اس عظیمہ دے اندر پڑھن دا شرف حاصل کیتا، علماء نے دی تشریح دے اندر فرماتے نے معراج شریف دے حوالے نال کہ تقریباً قرآن پاک دے اندر 34 ایسی آیات نے جڑے معراج شریف دے حوالے نال نازل ہوئی ہیں۔ انہاں دے وچوں جڑی ایک آیت نو میں اپنا موضوع اپنا سخن بنایا، اللہ نے فرمایا سبحان الذی اسرا، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو ہوا السمیع البصیر۔ پنجابی دا سادہ یا ترجمہ کرنا تو اللہ نے فرمایا پاک او میری ذات جن نے اپنے بندے نو سیر کرائی رات دے کچھ حصے دے وچ، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، اور فرمایا کہ او مسجد اقصی جی دے ارد گرد اللہ دیاں برکتاں دا نزول ہوندا ہے، اور تاکہ اسی اپنے محبوب نو او اپنی نشانیاں دکھا سکیے۔ بے شک اللہ سنن والا بھی ہے تے وکھن والا بھی ہے۔ اس معراج شریف دے اندر لوگاں دے چند سوالات اٹھ دے، میں دنیا دی مثال دینا، کسی نو کوئی یار لے کے جاوے نا تو بول کے آخ دینے کون لے کے گیا، قادے واسطے لے کے گیا، کنوں لے کے گیا، کتھوں لے کے کتھوں تک لے کے گیا۔ انج ہی معراج شریف دے اندر سوال اسا رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ معراج کراون والا کون ہے، لے کے جان والا کون ہے؟ تو اللہ نے فرمایا سبحان اللہ، پاک میری ذات میں اپنے یار نو لے کے گیا ہوں۔ عرض کی تھی یا رب العالمین قادے واسطے لے کے گئے، فرمایا اسرا سیر کران واسطے لے کے گئے۔ عرض کی تھی یا اللہ کنوں لے کے گئے، فرمایا بعبدہ ہی اپنے خاص بندے نو لے کے گئے۔ یا اللہ کتھوں لے کے کتھوں تک لے کے گئے؟ اللہ نے فرمایا مسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو لے کے تے مسجد اقصی تک زمینی معراج کروائی۔ یا اللہ مسجد حرام دا ٹھیک ہے پتہ ہے، مسجد اقصی کیڑی ہے؟ تو اللہ نے فرمایا الذی بارکنا حولہ، او مسجد اقصی جد ارد گرد اللہ دیاں برکتاں دا نزول ہوندا ہے۔ یا اللہ کیوں لے کے گئے؟ وجہ کی؟ فرمایا من آیاتنا، اسی اپنے یار نو تاکہ نشانیاں بکھائیے۔
انہو ہوا السمیع البصیر۔ علماء فرماتے نے پھر جدو کملی والے آقا معراج راتی عرشاں تے گئے نا، کائنات دی کوئی ایسی چیز نہیں جڑی معراج دی راتی اللہ نے اپنے یار نو سنائی نہ ہوئے تے وکھائی نہ ہوئے۔ معراج راتی سارا کو جو سنا بھی دیتا تے وکھا بھی دیتا۔ گرامی قدر حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں کوشش کرانگا کہ معراج دیاں چند پیچھے جڑیاں حکمتاں نے نا کیوں کرائی، وہ بس تھوڑا جنہ پس منظر پیش کر کے تے میں جلدی اپنے عنوان انشاءاللہ بڑھانا ماں۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دا خیال آگیا تے عرض کی تی یا اللہ میری امت بڑی گناہگار ہے، گناہ دیا پنڈا چک کے جدو آئے گی کل قیامت والدن پلو صراط گزرے گی تے میری امت دا کی بنے گا۔ کملی والے آقا کملی لیکن تے بڑے ناز دے ناز لیٹ گئے، یار تے ہووے نا کو جاتے ہووے جگری یار تے ناز کر کے بکھاوے نا تے یار میں بڑا چنگا لگتا تے جڑا ہووے کملی والا او کٹے کو سونے لگ دے ہونگے۔ کملی والے آقا جس انداز جس پیار دے نال لیٹے نا تے خیال کیے تے غرض کیے اللہ نے اوہی رنگ پیش کیتا۔ سنو قرآن توجہ رکھے آجے، اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ نے فرمایا کملی والے آئے کیوں پریشان عرض کی تھی یا اللہ میری امت بڑی گناہگار ہے، میری امت گناہ دیاں پھنڈا لے کے آئے گی، میری امت دا کی بنے گا۔ اللہ نے فرمایا کملی والے آئے سنیا روئی نا کی ہویا جے امت گناہگار ہے۔ کملی والے اپنی کالی کملی دی بکل تسی مار لے آجائی، کالی رات دا سایہ میں کر دیوانگا، امت دے کالے گناہ لے کے سنیا عرشہ تے آجائی، نالے بے کے گلہ کھرانگے، نالے جیویں اکھیں گا او وہی کر لوانگے۔ اللہ فرمائے سونے پریشان نہ ہو، عرشاں دیتے آ جانا آکے نالے گلہ کرا کے نالے امت دے بارے جیویں آکھو کہ امت ہی کر لوانگے۔ ایک آوی وجہ کہ امت دا خیال ہے، امت دا خیال ہے کہ میری امت بڑی گناہگار ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دا بڑا خیال، کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دا اچانک خیال دوزخ والے چلا گیا، دوزخ دے انگارے دوزخ دے شولے یاد آگئے تے اپنی امت دیا نیکیاں یاد آگئی۔ حضور پریشان نہ کہ میری امت دا کی بنے گا۔ کملی والے آقا دا اچانک خیال دوزخ والا چلا گیا ہے، عرض کی تھی یا اللہ میری امت دا کی بنے گا، یا اللہ دوزخ دے بڑے شولے تھے انگارے نہیں۔ اللہ نے موسیٰ علیہ السلام فرمایا موسیٰ دس تیرے ہاتھ اندر کی ہے، عرض کی تھی یا اللہ میرے ہاتھ اندر اسائے ڈنڈائے۔ اللہ نے فرمایا انہوں زمین تے رکھے آجائی، موسیٰ علیہ السلام نے اسے اسے نو زمین تے رکھے آئے، اس ساپ بن گیا ہے، موسیٰ علیہ السلام دا ڈنڈا اسا ساپ بن گیا ہے۔ فرمایا انہوں پھر ہاتھ لایا آجائی، موسیٰ علیہ السلام نے اس ساپ نو ہاتھ لایا ہے، اس ساپ پھر ڈنڈا بن گیا اسا بن گیا ہے۔ اللہ فرمایا موسیٰ جدو تساں فرعون دے دربارے اندر جانا ہے، او دے جادوگراں نے رسیاں گرانیاں نہیں، انہاں نے ساپ گرانے نہیں، اوتھے
جتھے تسی اپنا اسا رکھے آ جائیں اے اسا سپ بن جائے گا تسی ڈنڈے نو سپ بنے آوے گھبراؤ گے نہیں کیونکہ تساں پہلے بھی ویکھے آئے تساں پہلے بھی ویکھے آئے اچانک ویکھے گھبراؤ گے نہیں انجی اللہ فرمایا کملی والے آئیں ارشاد آ جا آکھ جنت دوزخ ویکھ جاؤ جدو کل قیامت دا دن ہوئے گا اتھے نبی بھی ہوڑ گے لوگ بھی ہوڑ گے دوزخ نو ویکھے سارے نفسی نفسی آکھن گے تسی امتی امتی آکھو گے انہاں پہلی باری ویکھنی ہے تساں پہلے ہی ویکھی ہوئے گی جنہوں سمجھ آئیے گج کے بولو سبحان اللہ انج نہیں بھی ہاتھ چوک کے اچھی آواز نہ بولو سبحان اللہ یاد رکھیا جائے کہ معراج راتی بھی سرکار ساڑھے گناہگاروں دا سودا کرنے گے ساڑھے گناہگاروں دی گل بنان واسطے سرکار گئے عرض کیتی سونیا اللہ فرمایا کملی والیا انہاں پہلی باری دوزخ ویکھنی ہے تے سارے نفسی نفسی آکھن گے ہائے میری جان تسی ویکھیا کیونکہ امتی امتی کیونکہ انہاں پہلی باری ویکھ کے گھبرا جانا تساں پہلے بھی ویکھی ہوئی جدو بندہ چیز پہلی باری ویکھے تے گھبرا جاندا تے جدو دوجی باری ویکھے تے پتہ ہوندا ہے کہ ایدا کی بجنا ہے